هيرو اسلام داتے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان هيرو اسلام داتے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان کیتا جس دنیا تے نافذ اسلام معاویہ ابن ابی سفیان کیتیاں جے سونے آقا نال وفاواں گے ن کیتیاں جے سونے آقا نال وفاواں گے ن جنوں میٹھے مدنی نے دتیاں دعاواں ہن جنوں میٹھے مدنی نے دتیاں دعاواں ہن جس اُتے راضی سونا رب رحمان جس اُتے راضی سونا رب رحمان معاویہ ابن ابی سفیان ہیرو اسلام دا تے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان کرا ممبر را قرآن وچ آیا ہے کرا ممبر را قرآن وچ آیا ہے حاتمہ دی جنوں سونے نبی فرمایا ہے حاتمہ دی جنوں سونے نبی فرمایا ہے کتنا ہے لوگو عظیم انسان معاویہ ابن ابی سفیان ہیرو اسلام دا تے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان اسلامی بحری بیڑے جس نے بنائے ہن دنیا تے جھنڈے اسلام دے لہرائے ہن دنیا تے جھنڈے اسلام دے لہرائے ہن فتح جن کیتے ہن روم تیران فتح جن کیتے ہن روم تیران معاویہ ابن ابی سفیان ہیرو اسلام دا تے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان علی تے معاویہ دونوں بھائی بھائی گن علی تے معاویہ دونوں بھائی بھائی گن میرے آقا مدنی دے سچے او سپائی ہن میرے آقا مدنی دے سچے او سپائی ہن دونوں مخدوم نالے دونوں عالی شان معاویہ ابن ابی سفیان ہیرو اسلام دا تے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان ہے تیرے قرار سانو بڑے گی پیارے ہن ہے تیرے قرار سانو بڑے گی پیارے گن معاویہ ویارو ساڑی اکھیاں دے تارے ہن معاویہ ویارو ساڑی اکھیاں دے تارے ہن علی ساڈا دل تے معاویہ ہے جان علی ساڈا دل تے معاویہ ہے جان معاویہ ابن ابی سفیان ہیرو اسلام دا تے کاتب قرآن معاویہ ابن ابی سفیان کیتا جس دنیا تے نافذ اسلام معاویہ ابن ابی سفیان معاویہ ابن ابی سفیان معاویہ ابن ابی سفیان معاویہ ابن ابی سفیان